پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا اکبر دے سینے تو ہے اکبر دے سینے تو پرچی کڑھے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا جانے کو اکبر دا صدمہ دا سے سامنے کو لگے جہرا نیزہ دکھے سامنے زافر جوانا دے زافر جوانا دے جنازے تھی بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا جانے دے آوڑ تھی دے دے کھڑے رہے قاتل کھڑا رہے خیمے کھڑے رہے زافر میں کربل دا زافر میں کربل دا سورج کھڑے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا غازی بھی آجڑیاں جن کا بھی دے دے پانی دنا چاکے تانے مرے دے زافر میں مشکی زافر میں مشکی علی والے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا میرا علی اکبر 18 سالہ دے کوئی 32 سالہ دا کوئی 13 سالہ دے زافر میں جھولی دا زافر میں جھولی دا اصغر کوئی بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا پھر میں مسئلہ دا بچڑا مرے بیٹھا ایسا مکھی بیٹھا